عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں او ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں آ ویکھو تار دیندیاں نے دعاواں ماں اللہ دی سوں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے روپے پیارے محمد مصطفیٰ او یاد جد آئیاں وفاواں ماں اے یاد جد آئیاں وفاواں ماں دیاں وال بھی ونگا کدی نہیں ہوتا او جی دے پیچھے نے دعاواں ماں او جی دے پیچھے نے دعاواں ماں اور لال پیارا جد تک گھر نہیں آوتا او رین بوئے تے نگاواں ماں لیتے چڑھ دے ہر تھا تماں تمیاں او گوڑیاں ٹھنڈیاں نے چھاواں ماں اور میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں چمیاں تلیاں اولیاں رب قادر کریم رحیم ایسا رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات دے اندر دوجا کوئی نہیں شاہ لولاک تے دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساتھ نہیں ماں دے ساتھ ورگا پتر پاویں زمانے دا غوث ہوئے نہیں او ماں دے پیراں دی خاک تے گود ماں دیئے در سگا پہلی گود ماں دیئے در سگا پہلی ایتھوں زندگی دا نصب العین بندا ہے ایتھوں داتا خواجہ فرید بن کے ایتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا ہے تے پیکر ماں جے شرم و حیا دی پیکر ماں جے شرم و حیا دیئے پھر پتر بھی غوث ثقلین بندا ہے سیدہ خاتون جنت جے ماں ہوئے صابر پھر لال بھی سخی حسین بندا ہے میری ملت دیا نوجوانہ ذرا غیرت کا گریبان چ چاتی پاؤ جنے اور جیندے تے قدر کر رب محمد دی قسم میں ان در کر دی دلیز پار نہیں کردا جن در تک نسخہ ورت نہ لا اور جدوں دا اللہ جاندا جدوں دا میں نسخہ ورتیا میری غریبیاں دور ہو گئی میں لکھونا لکھ عمل کریں گا اس جان چ بھی بھلائی تے اگلے جان بھی دو جگ اندر جے تو سکھ چاہنا دو جگ
تک لو عظمت اس انسان دی بڑی ہوندی راضی جس دے سجنوں ماں ہووے جیڑا جھکدا ہے ماں دے وچ قدماں اوہ بندہ زمانے تے تاں ہووے تے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے قائم صدا زمانے تے نہ ہوئے رب بھی کہندا ہے موسیٰ سنبھل کے آ جدوں سر تے نہ سا میرا ماں رتبہ ماں دا رب بلند کیتا رتبہ ماں دا رب بلند کیتا سانی ماں دا وچ سنسار کوئی نہیں دردی کوئی نہیں ماں دے دل ورگا ماں وانگو کردا پیار کوئی نہیں آپ گلے تے پاوے اولاد سکے آپ گلے تے پاوے اولاد سکے کر سکدا انج ایثار کوئی نہیں جیدی کنڈ تے ماں دا ہاتھ ہوئے ان دوواں جہاں جہار کوئی نہیں تے حج اکبر دا ملے ثواب حج اکبر دا ملے ثواب اس او دوستا 1.5 لاکھ لگ رہی ہو اللہ تینوں توفیق دے اللہ اپنے غیبی خزانہ جو تیری مدد کرے لا جا ٹر جا ہر رکن پورا کر لیکن پھر بھی وہ مرضی قبول کرے تے پاویں پر تیرے تے میرے لجپال نبی نے مورے نبوت لاتی سرکار کیا جن نے ایک بار پیار دی نگاہ نہ اپنے والدین دے چہرے وال تکیا ایک مبرور اج دا سوال صحابہ رسول رضوان اللہ تعالی اجمعین عرض کر دینے کملی والیا جے کوئی 100 واری تکے سرکار فرمایا 100 اج دا سوال جیندے تے تکیا کر یار کی ہیں اس تے راضی ماں نو جیڑا بھی رکھدا ہے تے راضی ہو کے ماں جے ہاتھ چک لے راضی ہو کے ماں جے ہاتھ چک لے بندہ ہو جاندا ککھوں لکھدا ہے ٹر جے صابرا ماں جس ویلے پتہ لگدا زمانے دی اکھ دا ہے انجتے ہیں زمانے تے لکھ رشتے انجتے ہیں زمانے تے لکھ رشتے پر رشتہ کوئی بھی ماں دی شان دا نہیں جیڑا ماں دے پیراں دی خاک چومے کدے خاک زمانے دی چھان دا نہیں تے ماں دی سیس جے شام دے حال ہو ماں دی شیش یہ شام لے حال ہوئے ڈر خوف پھر کسے طوفان دا نہیں کدے صابرہ شان نہیں پا سکتا جیڑا ماں دی قدر پہچان دا نہیں تے نعم البدل کوئی جگ تے ماں دا نعم البدل کوئی جگ تے ماں دا نہیں کرے لکھ زمانہ پیار پاویں دین ماں دا کوئی نہیں دے سکتا پتر جان بھی دیوے بار پاویں تھوڑ ماں دی پوری نہیں ہو سکتی سارا جگ ہوئے غم خار پاویں کوئی ساکھ نہیں ماں دے ساکھ ورگاؤ صابر ویخ لے پھوڑ سنسار پاویں ماں دی مامتا سچائے پیارے سو ماں دی مامتا سچائے پیارے سا جی دے وچ دکھاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نالوں ود ماں دی ذات تو ذات کوئی نہیں تے جیڑی لنگے ماں دی وچ خدمت جیڑی لنگے میں جدوں آیا دوستاں نے بھی کیا اس جنے دے منہ میں سنیا کہ حاجی صاحب میں جو کچھ بیٹھا اپنی ماں دا صدقہ بیٹھا ماں دی مامتا سچائے پیارے جی دے وچ دکھاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نالوں ود ماں دی ذات تو ذات کوئی نہیں تے جیڑی لنگے ماں دی وچ خدمت اے ہو جئی عبادت دی رات کوئی نہیں جن نے ماں نو صابرہ دکھ دتا ہونی حشر جیو دی نجات کوئی نہیں آخری ربائی اس نمانی دا مان ویکھو یار تو نکا جیا بوئے دی دلیچ کھڑا اپنے مارے میں وٹا ایک کرما والی تیرا ہاتھ پھڑ کے کہندی آوے وٹا مارنا لیا وے تینوں سخت نہیں لگے اس وٹے دی چونج تیرے ہاتھ چ نہیں چم گیا
پتر پاویں زمانے دا ہووے اے پی پتر پاویں زمانے دا ہووے اے پی ماں پھر بھی پردے کج دیے او نا سیاں کوواں تے پتر نو لگے ٹھیڈا سٹ ماں دے سینے چ وجدی اے طاہر ماں دا عجب میں پیار ڈٹھا کھاندا پت تے ماں پئی رجدی آمین کہہ چھڑ اور سجنہ آج تو کسے لیے آمین کو کل تیرے لیے کو کہہ چھڑ اچھا اے ساڑیاں ڈورا جڑیاں نا حضرت جی اس سٹیج سیکٹری دے ہاتھ سندی اچھا میں دعا کر دوں تسی آمین آج یار تو کسے لیے آمین کو کل تیرے لیے کو کہہ چھڑے گا یار سجنہ مردہ ہوا جی دے پچھلے مردہ ہوا جی دے امر مردود نہ ختم نہ درود قرآن دا فیصلہ ہے میرا نہیں اللہ دے حافظ قرآن بھی بیٹھے علماء اکرام بھی بیٹھے پوچھ اللہ جپال حافظ قرآن نے نبی دے ثنا خان نے پوچھ اللہ دا قرآن کہندا ہے کہ نیک اولاد اپنے ماں پیو واسطے صدقہ ٹھیک ہے نا کیونکہ مرن والے ہو رہندے نے سدا زندہ جینا دی جگ تے یاد ہوئے اور وعدے اگے تو ہوندا جے نہ پیدا نیک جینا دی پیچھے اولاد ہوئے یا رسول یا الہ نعرہ تحقیق اللہ جنہ دے والدین اس دنیا تو پردہ کر گئے نے تینو تیرے محبوب دے والدین دی عظمت دا واسطہ 1 کروڑ جنت دی راحت نصیب کرے جی ماں دنیا تو ٹر گئی ہے اکھ بند کر کے تصور یہ کرے کہ دعا میری ماں لی ہو رہی ہر بلا مولا تیتھوں دور رکھے سچے ہاتھ چ ہووے امان ماں کالی کملی دے تھلے حضور عیباں والیاں او دی سونی اسواری دا واسطائی جنہیں نیزے دی نوک دے قرآن پڑھیا اس کربل دے